نعبد الا ایاہ، فرمایا کسی میرے تو سوا کسی نو اللہ پاک نے فرمایا عبادت نہیں کرنی. فرمایا وبالوالدین احسانا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کریا جے، اپنے ماں باپ دا ادب و احترام کریا جے. اج اگر میں تے تسی رل کے ماں باپ دا ادب و احترام کیتا، حسن سلوک کیتا، اکل ساڈے اولاد ساڈے ماں باپ دے نال بھی تے ساڈا بھی ادب و احترام کرے گی. کیوں ادب و احترام کرو گی؟ کسی طرح پنجابی دے محاورے دے وچ جیسا کرو گے ویسا برو گے. اج اگر اسی اپنے ماں باپ دے نال محبت نہ کیتی، انہاں دے نال بدتمیزی نال بولے، یاراں دی گلاں تے رشتہ داراں دیاں گلاں دے وچ آ کے ماں باپ دے نال اچھی آواز نال بولے، یاد رکھیا جے اسی سپارے دے اندر اللہ پاک نے آکھیا اُفِّن وَلَا تَنْهَرْهُمَا، فرمایا اگر تیرے ماں باپ بوڑھے ہو جان، بزرگ ہو جان، فرمایا او بڑھاپے دے اندر ٹر جان تے تیرا حق بندا ہے انہاں نو اف بھی نہ کرنا، انہاں نو اف بھی نہ کرنا. اف دا مطلب افسوس، ہائے افسوس کہ میں کی کیتا ہے. حضرات محترم، اج مینوں تے تانوں اپنے ماں باپ نو جس طرح بندہ کم کر کے آندا ہے یا کتھوں باہروں دوڑ کے آندا ہے اف لفظ بول دیندا ہے، اللہ پاک نے کہہ دیتا ہے کہ اف بھی نہیں کرنا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے. کیوں؟ فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، یا رب العالمین جس طرح میرے باپ باپ نے مینوں بچپن دے اندر پالیا ہے، ان مینوں بھی انہاں دی خدمت کر کے جنت کمان دی توفیق عطا فرمائے. بولو سبحان اللہ. حضرات محترم توجہ فرمان دے جائیو، اج مینوں تے تانوں اللہ پاک نے حسن سلوک دا حکم دیتا. کیوں دیتا؟ کہ ماں باپ دے نال محبت دے نال پیش آیا جے. میرے تے تواڈے نبی کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا، آپ فرماندے نے ایک صحابی رسول حضرت ابو ہریرہ نے آپ فرماندے نے یا رسول اللہ، میرے آقا کملی والے آقا، میری والدہ کافرہ نے، میں کی کرا؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تیری والدہ کافرہ بھی نے یا والد کافر ہے پر تو پھر بھی انہاں دا ادب و احترام کر. کیوں؟ انہاں دا عمل انہاں دی طرف ہے. فرمایا انہاں دا ادب و احترام کرے گا اللہ پاک ان دے صدقے تینوں جنت نصیب کر دے گا. تے پھر بھومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ دی قلم اٹھی، آپ نے قلم توڑ دیتی. آپ آندے نے کی لکھ دے نے والدین دی شان دے اندر، آپ آندے نے کہ ماں مرے تے پیکے مک گئے تے ویر مرے کنڈ خالی، ماما باج محمد بخشا اج کون کرے رکھوالی. مل کے پڑھ لو ماما باج محمد بخشا، مل کے پڑھو ماما